أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اشترى من المؤمنين۔ صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. صلى الله عليك يا، پڑھو بھئی پڑھو، محبت نال درود پاک پڑھو۔ صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. آ میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر دی اس میں جان ہے، خون بتول ہے۔ مل کے پڑھو یار سارے۔ حیدر دی اس میں جان ہے، خون بتول ہے، اور جس کے لیے یزید نے لاکھوں ستم کیے، جس کے لیے یزید نے لاکھوں ستم کیے، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ اے ملک صاحب، وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے۔ اور دور حیات آئے گا، ظالم قضا کے بعد، ہے ابتدا ہماری تیری انتہا کے بعد، ہے ابتدا ہماری تیری انتہا کے بعد۔ اور قتل حسین اصل میں مرگ یزید ہے۔ میں جس ویلے آکھنا نا مرگ یزید ہے، تسی آؤں گا نہیں ہتھ تھلے سٹنا اے۔ قتل حسین اصل میں مرگ، ہالے سارے نہیں بولے یار۔ قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ او اسلام زندہ ہوتا ہے ہر ہر کربلا کے بعد، اور تو ان کے در سے مانگ لے جو تیرا جی کرے۔ کیوں؟ اوئے مالک سبھی جہان کی آل رسول ہے۔ جیہدا جیہدا عقیدہ نا کہ سارے جہاناں دی مالک ہی آل رسول ہے، ہتھ کھڑا کر کے میرے نال یارا شعر پڑھے۔ اوئے تو ان کے در سے مانگ لے جو تیرا جی کرے، اوئے مالک سبھی جہان کی آل رسول ہے، مالک سبھی جہان کی آل رسول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ حضرات محترم، اج دا جمعۃ المبارک، اج غالباً محرم الحرام شریف دی 18 تاریخ ہے۔ تو موقع دی مناسبت دے نال پچھلے جمعے توں جیہڑا ساڈا موضوع چلدا آ رہیا ہے، حضرت امام عالی مقام، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا ذکر ہے نا جیہڑا اوہ ہوندا آ رہیا ہے۔ تے اج دے جمعے دے اندر وی انشاءاللہ اج پر نانے دا زندہ، ذرا اچی بولیا جے، نانے دا زندہ اسلام رہ جائے۔ امام عالی مقام نے ساریاں شہادتاں اس دین اسلام واسطے میدان کربلا دے اندر دتیاں۔ ادھر اللہ نے فرمایا، ان اللہ اشتری من المؤمنین، اللہ خریددا پیا ہے مومناں دیاں جاناں نوں۔ اللہ خرید رہیا ہے مومناں دیاں، بولو تے سہی یار، اللہ خرید رہیا ہے مومناں دیاں جاناں نوں۔ رب فرما رہیا، جیہڑا بندہ مینوں جان دے گا، میں اوہنوں جنت عطا کر دیاں گا۔ میں اوہنوں جنت عطا کر دیاں گا۔ جیہڑا بندہ میری راہ دے اندر اپنی جان قربان کرے گا، میں اوہنوں کی عطا فرماواں گا؟ جیہڑا جیہڑا جنت دے اندر جانا چاہندا، ہتھ کھڑا کر کے آکھے، میں اوہنوں کی عطا فرماواں گا؟ جنت۔ وکن والی چیز کیہڑی ہے؟ بھائی نصیر صاحب، غور کریا جے، وکن والی چیز کیہڑی ہے؟ جان۔ وکن والی چیز کیہڑی ہے؟ جان۔ تے ویچن والے مومن، تے لین والا ہے اللہ دا ناں ذرا اچی لے دیو، لین والا۔ ایہہ بابے ہوراں نے پہلے گل کر چھڈی۔ اوہناں نے آکھیا، جناب میرے کول ویکسین والے آ گئے تے کہن لگے، بابا جی تہانوں ٹیکا لانا ہے۔ میں آکھیا، جی کاہدا؟ تہانوں ایہہ ٹیکا لانا۔ تے بابا جی کہن لگے، کاہدا؟ ایہہ تہانوں موت نہیں آئے گی۔ تے بابے ہوراں نے آکھیا، جے لایاں موت رک گئی تے میں ساری عمر تہاڈا پانی بھراں گا۔ تے گل تے اوہناں دی وی ٹھیک ہے، جدوں آنی ہے اودوں آ جانی ہے، 1 منٹ دا اگا پچھا نہیں ہونا۔ حضرات محترم، وکن والی چیز جان تے ویچن والے مومن، ویچن والے مومن تے لین والا اللہ۔ تے قیمت، او بولو تے سہی یار، قیمت جنت۔ اللہ فرما رہیا، جیہڑا بندہ مینوں جان دے گا، میں اوہنوں جنت عطا کراں گا۔ حضرت امام عالی مقام نے فرمایا، یا اللہ، جیہڑا بندہ تے اک جان دے، اوہنوں تے جنت ہے، جیہڑا سارا خاندان ہی تیری راہ دے اندر قربان کر چھڈے، اوہنوں کی عطا فرمائیں گا؟ اللہ نے فرمایا، حسین، جیہڑا سارا کنبہ ہی میری راہ دے اندر قربان کرے گا، میں اوہنوں جنت دا وارث بنا دیواں گا۔ میں اوہنوں جنت دا وارث بنا دیواں گا۔ ادھر حضرت امام عالی مقام نے اک اک کر کے ساریاں شہادتاں اللہ دی بارگاہ دے اندر پیش کیتیاں۔ ادھر اللہ نے جنت حسین ابن علی دے قدماں دے تھلے رکھ دتی ہے کہ لے حسین، جنوں دل کردا جنت دے اندر لئی جا۔ جنوں دل کردا ہے جنت دے اندر لئی جا۔ ادھر میرے نبی نے فرما دتا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ آکھیا جیہڑے حسن تے حسین نیں، ایہہ جنتی نوجواناں دے سردار نیں۔ ایہہ جنتی نوجواناں دے سردار نیں۔ اج لوک کہندے نیں جناب امام عالی مقام کربلا دے اندر سرداری لین گئے سی۔ ایہہ کی لین گئے سی؟ سرداری۔ میں کہنا پیا، توں اج کہنا پیا سرداری لین گئے سی۔ میرے نبی نے حضرت امام حسن تے حضرت امام حسین دے بارے چ، آپ دی عمر سی 3 توں 5 سال۔ جس ویلے میرے نبی نے اعلان فرمایا کہ اے شہزادے جنتی نوجواناں دے سردار، ایہہ کنی عمر سی؟ 3 توں 5 سال۔ اودوں اعلان میرے نبی نے فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ آکھیا جنتی نوجواناں دے ایہہ سردار ہون گے۔ اج جناب لوکی پتہ نہیں کی کی کہی جاندے نیں۔ اسے واسطے میرے استاد محترم غزالی شکرگڑھ حضرت علامہ مولانا پیر محمد افضل قادری رضوی رحمۃ اللہ علیہ، آپ نے اس شعر نوں نقل فرمایا تے آپ کی فرماندے نیں؟ آپ بڑی محبت نال پڑھدے رہے نیں تے کی کردے رہے نیں؟ اوئے توں کہنا اس واری افضل، اوئے توں کہنا اس واری افضل، اوئے رتبہ ویکھ سواراں دا، اوئے میں محمد اس واری بنیا۔ ہائے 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 ہائے۔ اوئے میں محمد اس واری بنیا، اوئے جنت دے سردار۔ اوئے میں محمد اس واری بنیا، او جنت دے سرداراں دا۔ سرکار نے فرمایا، میں سواری بننا پیا جنت دے سرداراں دا۔ سرکار دے کندھیاں دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرما سن، سوار سن۔ تے حضرت عمر فاروق نے جس ویلے ویکھیا نا، تے آپ فرماندے نا، واہ واہ، او واہ واہ، کڈی سوہنی سواری ہے۔ ایہہ کی کہندے نیں؟ واہ واہ، کڈی سوہنی سواری ہے۔ میرے نبی نے فرمایا، عمر، او سواری ویکھی جانا، سواراں ول تے دھیان مار۔ ہیں، سواری ویکھی جانا پیا ایں، ذرا سواراں ول تے دھیان مار۔